وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. سامعین محترم، اللہ پاک دی حمد و درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. دعا ہے اللہ پاک اج دا سب دا اتھے آنا بیٹھنا اللہ قبول فرمائے. جن بھائیاں نے اس خوبصورت محفل دا اہتمام کیتا ہے، بھائی محمد عمران صاحب، بھائی محمد لیاقت صاحب، محترم حافظ محمد جابر گرجاکی صاحب، محترم جناب سمامہ گرجاکی صاحب، دیگر رفقا، اللہ پاک سب دی محنت کاوش قبول کر کے ذریعہ نجات بنا دے. اللہ پاک نے انسان دے ذمے کچھ حق رکھے. ایک حقوق اللہ اور حقوق العباد. حقوق العباد اندر اللہ پاک نے سب تو پہلا اور اول درجہ ماں اور باپ دا بنایا ہے. اور پھر اعلان کیتا ہے ہستیاں بڑیاں عظیم بنائیاں نے. سپیکر والا کتنے مینوں نہیں دستا. اتنیاں عظیم ہستیاں بنائیاں نے. اعلان کیتا ہے کہ بندیا تو انہاں دی خدمت کرے گا، میں بدلے دے اندر تینوں جنت عطا کراں گا. خدمت کرے گا، راضی رکھے گا تو میں رب تیرے تے راضی رہاں گا. خدمت کرے گا، ماں باپ دا ادب اور عزت کرے گا تو میں تیرے زندگی بھر دے گناہ بھی مٹا دیاں گا. خدمت کرے گا، عزت اور ادب کرے گا تو میں بدلے اندر تیری عمر چے اضافہ کر دیاں گا. خدمت کرے گا، محبت کرے گا، انہوں راضی رکھے گا تے میں تیری روزی تے تیرے رزق اندر برکتاں پیدا کر دیاں گا.
اتنی عظیم ہستیاں نے ماں باپ اعلان کیتا ہے کہ جدوں ماں باپ اپنی اولاد دے حق چ دعا لئی ہاتھ چک لے، والد جدو اپنے دیاں تے پتاں واسطے دعا کردا ہے تے اللہ پاک اس بندے دی دعا رد نہیں کردا، اولاد دے حق چ فوراً قبول فرما لیندا ہے۔ رشتے اور بھی نے، مگر جیڑا ماں باپ والا رشتہ ہے ایدہ حق ادا کرن تے اللہ پاک نے کتنے اعلان کیتے نے۔ آؤ محبت نال انتہائی اختصار نال چند باتاں سن لو، اللہ پاک شرح صدر کر کے سیت نال حق سچ بیان کر کے تواڈے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا بڑی محبت نال، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سبحان اللہ سبحان اللہ، قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں۔ بڑی محبت نال بڑے پیار نال اج دا پیغام ذرا نوٹ کرنا۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا اساں فیصلہ کر دیتے عبادت اللہ پاک دی کرنی ہے، سجدہ کرنا ہے اللہ پاک دی ذات نو کرنا ہے، داتا اللہ ہے، حاجت روا اللہ ہے، بگڑیاں بنان والا اللہ ہے، عزت دین والا اللہ ہے، ڈوبیاں تارن والا اللہ ہے، بگڑے سوارن والا اللہ ہے، بیڑے پار لگان والا اللہ ہے، سجدیاں دے لائق اللہ ہے، پتر دین والا اللہ ہے، بیٹیاں دین والا اللہ ہے، شفاواں دین والا اللہ ہے، اولاداں دین والا اللہ ہے، رزق دین والا اللہ ہے، اللہ تے کلا ہے۔ دھیان کرو محبت نہ ذرا، اللہ پاک نے پہلے اپنی توحید دا ذکر کیتا ہے، نال ماں باپ دی عظمت نو بیان فرمایا ہے۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، ماں باپ نال حسن سلوک کرنا ہے، ماں باپ نال پیار کرنا ہے، ماں باپ دا ادب کرنا ہے، ماں باپ نو راضی رکھنا ہے، ماں باپ دا سینہ خوش رکھنا ہے، ماں باپ نو جی جی کرنا ہے، ماں باپ دیاں خدمتاں کرنیاں نے۔ سنو غور نال محبت نہ سنو، میں ایک گل کہا کرنا اج بھی میں تہاڈی نظر کر جانا چاہنا۔ جان ہے جیڑا بندہ اللہ پاک دی توحید نو نہیں مندا او بندہ جنت سے نہیں جا سکدا۔ ایویں جیڑا بندہ ماں تے باپ دا بے ادب ہے، ماں باپ دا گستاخ ہے، ماں باپ دا جرمدار ہے، ماں باپ نو گالیاں کڑدا ہے،
ماں باپ نو تکے مار دے، ماں باپ نہ لڑائیاں تے جھگڑے کر دے، ماں باپ دیاں گستاخیاں کر دے، یاد رکھنا وی بندہ جنت چ نہیں جا سکدا۔ تساں کھنے دی گدنیل ہے تیرے کول، آؤ میں تانوں نبی پاک دا فرمان سناواں۔ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر فرماتے ہیں، فرمایا او دنیا والیو کائنات دے لوگو، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دی عدالت لگی ہوئے گی۔ فرمایا تین قسم دے بندے ایسے ہونگے جنہاں میرا رحمان جنت نہیں دے گا، جنت نہیں دے گا، جنت دور دی گلے، اللہ پاک انہوں رحمت بھی نہیں دے گا، رحمت دور دی گلے، اللہ پاک انہوں نظر رحمت نال دیکھنا بھی پسند نہیں کرے گا۔ مولا کون لوگ نے کی جرم نہ دا، اللہ کی جرم کر بیٹھے نے، کیوں اللہ پاک نہ تے انہیں ناراض ہو گئے۔ فرمایا انہاں وچوں ایک بندہ ہووے جڑا ماں تے باپ دا بے ادب ہے، اے ماں باپ نو گالیاں کڑدا رہیا ہے، اے ماں باپ نو تکے ماردا رہیا ہے، اے ماں باپ نو مینے ماردا رہیا ہے، اے ماں باپ نال لڑائیاں کردا رہیا ہے، کدی دولتاں پیچھے لگ کے، کدی یاراں پیچھے لگ کے، کدے پلاٹاں مکاناں دکاناں تے ریالاں دے پیچھے لگ کے، کدی دنیا داری دے پیچھے لگ کے ماں باپ نال لڑدا رہیا ہے، کدی دکان دے پیچھے لگ کے، کدی مکان دے پیچھے لگ کے، کدے جناب موبائل دے پیچھے لگ کے ماں باپ نال جھگڑے کردا رہیا ہے۔ اللہ پاک نو اینا پیڑا لگدا ہے، میرے رحمان نے جنت تو محروم کر چھڈیا ہے، اللہ پاک نے رحمت تو محروم کر چھڈیا ہے۔ جڑا ماں باپ دا بے ادب ہے، اور جوانا جوان آئے ہو، اور اپنے ڈنڈا تے مان کرنا ہے، دولت تے مان کرنا ہے، طاقت تے مان کرنا ہے، حسن تے مان کرنا ہے، تعلق تے مان کرنا ہے، یارہ تے مان کرنا ہے، کارخانے تے مان کرنا ہے، اپنی جناب والا تعلق داری تے مان کرنا ہے۔ میں بہت بڑا چودھری ہوں، میں بہت بڑا سردار ہوں، میں بہت بڑا لیڈر ہوں، میں جناب بہت بڑا ڈاکٹر ہوں، میں بہت بڑا مولوی ہوں، اور ماں باپ نو پھر روپ دکھاندہ پھرنا ہے، ماں باپ نو پھر نامان وکھانا پھرنا ہے، ناز وکھانا پھرنا ہے۔ دنیا لئی چودھری ہوئے گا، دنیا لئی ڈاکٹر ہوئے گا، دنیا لئی پنے خاں ہوئے گا، دنیا لئی بڑا بڑا لیڈر ہوئے گا، دنیا لئی بڑا بڑا خان ہوئے گا، دنیا لئی بڑا بڑا سردار ہوئے گا، پر ماں باپ نو روب نہ دکھاوی، ماں باپ نو مان نہ دکھاوی، ماں باپ تے سامنے اچھا بول نہ بولیا کر، جی جی کریا کر، جی امی جان، جی بابا جان، جی پیاری ماما جان، جی پیارے بابا، اور جی جی کریا کر، ادب دے تیرے چرائے کے بولیا کر۔ میں تیوے کہا کرنا سونیا ماں باپ تے سامنے ایویں جایا کر جویں مالکاں تے سامنے نوکر جاندے نے، جویں استاداں تے سامنے شاگرد جاندے نے، ایویں ماں باپ تے سامنے جایا کر۔ قرآن آندا ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل
لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما. ادب نال جانا ہے، جی جی کر دیا جانا ہے، محبت نال ماں باپ دے سامنے جانا ہے، پیار نال جانا ہے اور قدر نال جانا ہے. اور ماپیاں والو قدر کریا تے ماں باپ دا، قدر کری ہوئے ماں دا، قدر کری اپنے باپ دا. نہیں تے انہاں نوں پوچھیا کر جنہاں دیاں ماواں بچھڑ گئیاں، نہیں تے انہاں نوں پوچھیا کر اور جنہاں دے باپ اس دنیا تو ٹر گئے. جانا انہاں نوں پوچھنا ہے، تیرے سامنے خیبر پختونخوا دا علاقہ ہے اور کنے بچے ایسے نے پانی دی نظر ہو گئے، کنے ماں باپ ایسے نے پچھے بچیاں چھڑ گئے، پچھے بچے چھڑ گئے، ماں باپ جناب والا دنیا تو چلے گئے، خاندان اجڑ گئے نے، نہ ماں رہی ہے تے نہ ہی باپ رہا ہے. انہوں نے پوچھنا ماں باپ دا قدر کی ہویا کرتا ہے. انہوں پوچھیا کر جدے ویڑے خوشیاں ہزاراں، جدے ویڑے لکھاں کروڑاں، جدے ویڑے ملازمہ دی ریل پیل، جدے کل کوٹھیاں بھی بڑیاں، جدے کل گٹیاں بھی بڑیاں، جدے کل تعلق بھی بڑا ہے، پر چیخا مار کے روندہ پھردا ہے مولوی جی دعا کرو میرے دل نو سکون آ جائے، میرے دل نو قرار آ جائے. میں کیا گل کی ہے رب نے تینوں اینا دیتا ہے کس گل نو کدے وچ سکون لبدا پھرنا ہے. رو کے آندا ہے جدن دی ماں ٹر گئی ہے، جدن دی ٹھنڈی چاں ٹر گئی ہے، سکھ نہیں ملدا پیا. ایویں لگدا ہے جویں سکون نہیں لبدا پیا، ایویں لگدا ہے جویں گھر تے رونق نہیں لبدی پئی، ایویں لگدا ہے جویں کرانا کرانا ہی نہیں لگدا پیا. اوے انہاں نوں پوچھیا کر جڑے جوانی چ ماواں ٹور بیٹھے نے، اج ماں چنگی نہیں لگدی، ماں دی نصیحت چنگی نہیں لگدی، ماں دا سمجھانا چنگا نہیں لگدا، ماں دی بولی چنگی نہیں لگدی، ماں دا انداز چنگا نہیں لگدا، ماں پیچھے پیچھے تے تو اگے اگے. ماں کہندی ویلے نال آ چنگی نہیں لگدی، ماں کہندی ویلے نال اٹھ چنگی نہیں لگدی، ماں سمجھاندی ہے تے چنگی نہیں لگدی. ماں نو کہنا ہے اماں کی ہر ویلے لیکچر کی ہر ویلے سمجھاندی رہنی ہے. ہن میں سمجھدار ہو گیا. انا سونیا او بھلے نے تینوں زندگی چ ماں چنگی نہیں لگدی. اوے اونوں پوچھ جدے ویڑے خوشیاں ہوندیاں نے تے ماں دی قبر تے ٹر جاندا ہے. اونوں پوچھ ماں دا قدر جنوں ٹینشن بن جائے. اگے ماں کہندی سی پتر گھبرانا نہیں، دعاواں تیرے نال نے. ہن پوچھ اونوں ذرا جا کنڈا چب دے تے ماں چیتے آندی ہے، ماں دی ٹھنڈی چھاں چیتے آندی ہے، ماں دی سونی گود چیتے آندی ہے، ماں دی میٹھی بولی چیتے آندی ہے. چیخا مار مار روندا ہے، قبراں پھلوڑدا ہے، مٹیاں پھلوڑدا ہے، قبر تے جا کے مٹی نال مٹی ہوندا ہے. اماں کتھوں لباں تینوں، کتھوں لباں تیریاں آوازاں، کتھوں لباں میں تیریاں جھڑکاں، کتھوں لباں میں تیرے انداز، کتھوں لباں تیریاں محبتاں. اوے اونوں پوچھ ماں کڈی وڈی نعمت ہے، اونوں پوچھ ماں کڈی وڈی دولت ہے، اونوں پوچھ ماں کڈا وڈا خزانہ ہے، انہوں پوچھ ماں کتا وڈا اللہ پاک دی طرفوں سایہ ہے. قدر کر ماں دا، قدر کر باپ دا. اور نہیں تے انہوں پوچھیا کر اس بیٹی نو پوچھنا جدے ویڑے جدی شادی دا موقع ہے، نکاح دا موقع ہے، رخصتی دا ویلا ہے. اللہ اکبر. اے نوجوان لڑکی ہے، اے دلہن ہے، سارے رشتہ دار کر دی
بھی اندر جمع ہوئے نے، ہر کسے دے چہرے تے خوشیاں نے، ہر کوئی مسکراندا ہے پیا، تے جس بچی دا نکاح ہے لوک لوک روندی ہے پئی، چھپ چھپ روندی ہے پئی، کلی نہیں روندی پئی، اے دے ویر بھی نکراں چ لگ کے روندے نے پے، کلی نہیں روندی پئی، اے دے ویر بھی جنابے والا چھپ چھپ روندے نے پے۔ کسے وڈیرے بندے دی نظر پہ گئی، اور آگا تانوں کی معاملہ ہے، کیوں روئی جاندے ہو پے؟ تے رو کے بیٹی کہن لگی، آندی ہے پوچھن والے ہو کیوں نہ رواں، آج مینوں سارے آتے چہرے نظر آندے نے، مامیاں بھی نظر آندیاں نے، چاچیاں بھی نظر آندیاں نے، خالاں بھی نظر آندیاں نے، پھپھیاں بھی نظر آندیاں نے، پر جدا ماں دا چہرہ میں لبنیاں او ماں نہیں نظر آندی، او ماں نہیں نظر آتی، او ٹھنڈی چھاں نہیں نظر آتی، او سونا چہرہ نظر نہیں آتا۔ اوے انہوں پوچھنا، اس بیٹی نو پوچھنا، سسرال چ رہندیاں دکھ سکھ ہوندے نے، ماڑے چنگے حالات ہوندے نے، کدے ماں سی ماں نال دکھ سکھ ونڈدی سی، ہن ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں۔ انہوں پوچھنا کنی کو ماں چیتے ہوندی ہے، ماں دی ممتا کنی کو یاد ہوندی ہے، ماں دی محبت کیویں ٹھلا مار دیے۔ میرے وال ویکھنا محبت نظر آ، کوئی نہیں دکھ وڈیندا لوگو ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں، اے دے واسطہ روگ نہیں جتھے ہے ٹھیک ہے نو اتھی چلن دے نہ چھڑو انہیں۔ کوئی نہیں دکھ وڈیندا لوگو ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج۔ پتراں دے نال لاڈ لڈاؤندیاں ماواں نے، پتراں دے نال لاڈ لڈاؤندیاں ماواں نے، روندیاں نو پل چ ہساؤندیاں ماواں نے۔ اللہ اکبر، پتراں دے نال لاڈ لڈاؤندیاں ماواں نے، روندیاں نو پل چ ہساؤندیاں ماواں نے۔ ماں باجوں ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج۔ دیاں دے دکھ درد نہ کوئی وڈیندا اے، پتراں تے دھیاں تے دکھ درد نہ کوئی وڈیندا اے، کلیاں بے ماں وانگوں نہ کوئی سمجھاوندا اے، ساوی بیگانے ساوی بیگانے لگ دے ماں دے ساواں باج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج، ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے باج۔ اللہ اکبر، غور کرنا محبت نظر آ، بڑے پیار نال دعا کرو جنہ دیاں ماواں ٹر گئیاں اللہ جنت چ جگہ دے وے، اچھی آمین آکھو۔
جنہ دے ماں باپ دنیا تو ٹر گئے نے اللہ جنت الفردوس عطا کر دے وے اللہ پاک انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں فرمائے اہلاً و سہلاً مرحبا محترم حضرت مناظر اسلام حضرت علامہ مولانا عمر صدیق صاحب حافظہ اللہ تشریف لینے تے میں بس انشاءاللہ انہاں دے اندر ہوندی دیرے میں ویلکم اہلاً و سہلاً مرحبا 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 ماشاءاللہ میری گل ہن بس مک گئی انشاءاللہ بلے بلے ببر شیر ببر شیر ببر شیر غور کرنا محبت نظرہ اللہ پاک وہی تواڈی ساڈی حاضری قبول فرمائے اللہ پاک حضرت شیخ استاد العلماء محترم عمر صدیق صاحب حافظہ اللہ اللہ پاک قدم قدم تے حفاظتاں فرمائے اچھی آمین آکھو باقی گل پھر انشاءاللہ کسے لے کران گے اللہ پاک جو سنایا ہے اللہ عمل دی توفیق دے وے ماں باپ دی خدمت دا صلہ رب زندگی دے گناہ معاف کردا ہے جڑا ماں باپ نو راضی رکھدا ہے رب او دے تے راضی رہندا ہے جڑا ماں باپ دی خدمت کردا ہے ادب کردا ہے اللہ پاک دنیا چ اونوں عزت تے شان دیندا ہے آخرت چ کامیابیاں دیندا ہے اللہ پاک بدلے دے اندر جنت عطا کردا ہے اللہ پاک عمل دی توفیق دے وے وما توفیق الا باللہ